بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال ہے میرے سب پیارے دوستاں دا؟ امید کرنا جناب سارے میرے دوست بالکل ٹھیک ہون گے۔ اگے تے جناب تہانوں دن دا ہی منظر دکھائی دا ہے، میں کہیا اج سویڈن دا تھوڑا جیہا رات دا وی منظر انہاں نوں دکھا دیویے۔ تے ویکھو جناب، ایہہ رات جے، ایہہ بدل بنے نیں، ہن تھوڑی جیہی چینجنگ ہو رہی ہے ایتھے۔ نکے رات دے تقریباً 11 ہو گئے نیں ایتھے۔ تے ٹمپریچر جیہڑا جے، اوہ وی میں تہانوں دکھانا۔ 15 ٹمپریچر ہے۔ 15 جناب ٹمپریچر ہے تے مینوں یاد نہیں رہیا جیکٹ وغیرہ وی لے کے آنا یا اوپر، تے یقین کرو اتنی زیادہ ٹھنڈ لگ رہی۔ تے بیٹھے اسی، باہر آیا، روٹی پانی کھادا، میں کہیا چلو دوستاں نال تھوڑا جیہا اک چھوٹا جیہا ویڈیو شیئر کیتا جائے۔ تے ایہہ انہاں جناب ساڈے واسطے بنائے آ جے بہن واسطے چھوٹا جیہا پارک سمجھو۔ تے ایہہ جیہڑی اوہ بلڈنگ تہانوں پراں نظر آ رہی ہے، پچھے بلڈنگاں نیں، ایہناں دے پچھلی سائیڈ تے ساڈا گھر ہے، ایڈا دور کونی ہے، نزدیک ہی آ۔ تے بہرحال ٹھنڈ کافی ساری ایتھے، اور ویکھ لو رب دی قدرت، پاکستان وچ اتنی زیادہ گرمی اور ایتھے 15 تے ٹمپریچر ہے۔ ایہہ شکر ہے ہوا کونی، اگر ہوا آوے تے یقین کرو بہت زیادہ ٹھنڈ آوے۔ تے ایہہ جناب سارا جیہڑا تہانوں نظر آ رہیا ویڈیو وچ، ایہہ سب ایہناں نے ایہہ ہن 6 مہینے چ تیار کیتا جے سارا کوئی۔ ایہہ کرسیاں، میز، ایہہ صرف عوام دے بہن واسطے۔ اور ویکھو صفائی کتنی زیادہ ایتھے، تسی یقین نہیں کرنا۔ ساڈے لوگ تے پارک وچ جاندے نیں یا کوئی کسے جوس پیتا ہے، اوتھے وگا دے دا، کسے نے کوئی کوک دا ڈبہ پیتا ہے، اوہ وگا دے دا۔ ایتھے ویکھو تہانوں کوئی اک چیز تھلے کوئی چھوٹی موٹی نظر آ رہی ہے؟ بالکل ہر شے صاف شفاف ہے۔ تے بہت صفائی پسند ملک ہے، بہت زیادہ عوام ایتھے خیال رکھدی ہے۔ سگریٹ جیہڑے ہوندے نیں، یقین کرو، انہاں دے جیہڑا اتوں کھول کے کور، اوہ پلاسٹک دا کی ہوندا ہے، اوہ تک اوہ جیب وچ رکھ لیندے نیں کہ نہیں۔ تے ساڈے اوتھے یقین کرو، انہاں چیزاں دی وجہ توں کتنی آلودگی تے گند ہوندا ہے۔ تے اور اپنے وطن جیہا کدھرے دنیا تے نہیں، پر صرف اور صرف ساڈی عوام، ساڈے جیہڑے بندے نیں، اوہ تھوڑی احتیاط کرن انہاں چیزاں توں، تے ساڈا وی ملک اس توں سوہنا ہے، ڈبل سوہنا ہے بلکہ۔ بہرحال اسی لوگ انہاں چیزاں the discipline نہیں کردے۔ ایتھے آ کے تے بڑا خیال کر لیا انہاں چیزاں دا۔ اوتھے جس ویلے جائی دا اسے ماحول وچ رل جائی دا۔ کار وچوں، گڈی چوں پی کے جناب، کوک ڈبہ یا کوئی چیز کھا کے اوہ شاپر ماری تے چک کے باہر، بالکل غلط چیزاں نیں۔ ایہہ ویکھو ایتھے ڈسپلن، کتنی صاف، ہر پاسے صفائی صفائی۔ تے ٹھیک ہے جناب، ایہہ سی میرا چھوٹا جیہا کلپ، تے میں کہیا چلو دوستاں نال شیئر کر لاں۔ اور ٹھنڈ بہت زیادہ لگ رہی ہے، یقین کرو۔ تے ہن میں چلنا، جا کے کوئی اوپر جیکٹ وغیرہ لینی، ورنہ طبیعت خراب ہو جائے گی۔ تے ٹھیک ہے جناب، سب دوستاں نوں بہت بہت سلام میرا، تے انشاءاللہ فیر حاضر آواں گے۔ اللہ حافظ۔